کون ہے والی دیوار کا جرد کی دی کملی والے آؤ میں تے اکھ لین آیا جنت دی گل تیرا پہ ٹور لئی جے ارد کی دی کملی والی آؤ ہرن کر انج لینے آؤ اکھ میری مردی نل دے دے جنت اپنی مردی نل دے صلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما السائل فلا تنهر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند بدن سے پڑھی صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا و بعد درود و سلام بر رہی سید الانبیاء محبوب کبریا شافی حسن جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحیٰ سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جنابی احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے تشریف حاصل کیتا اس آیت مبارکہ نے اندر رب تعالیٰ نے اپنے محبوب کو ارشاد فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا محبوب جدو تہاڈے دروازے جو کچھ سوالی آ جائے جو انہوں چھڑک نہ مارے آ جائے اس مختصر جی آیت مبارکہ نے اندر رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام دے دنیا و آخرت دے تمام اختیارات کو بیان فرما دیتا فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اے محبوب جدو کوئی سوالی سوال لے کے تیری بارگاہ میں جاوے اے میرے محبوب انہوں نے جھڑک نہ مارے آجے قرآن مجید اندر اللہ رب العزت نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي قَرِيبٌ ارشاد فرمایا محبوب جدو تیرے بندے تو ہمیں کچھ سوال لے کے آؤں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي میرے بندے تو ہمیں کچھ سوال لے کے آؤں تے آکے سوال کرنا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي کہ یا رسول اللہ تو اٹکل میرے بندے سوال کرن کے ساڑھا رب کتھے دے کیونکہ مشرقین نے آکھیا کہ اے مسلمانوں اگر تمہارا کوئی رب ہے پھر نظر کیوں نہیں آندہ ساڑھے رب ساڑھے سامنے نے وہ تو سامنے میں اگ دی پوجا کرنے والے دا معبود ہو دے سامنے میں سورج دی پوجا کرنے والے دا معبود ہو دے سامنے میں وہ اپنے معبود کو دیکھ دیکھ عبادت کر دے جو نہ سوال کیتا کہ تو ہڈا رب کی تھوڑی دی عبادت تسی کر دے
ہن صحابہ کے بار کی سوال لے کے نبی کریم کی بارگاہ جائے تھے، عرض کی یا رسول اللہ ساڈا رب کتنے وے؟ اللہ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب۔ یا محبوب کریم علیہ السلام انہاں نو فرما دیو جڑے پوچھ دے رب کتنے وے، انہاں نو کہو قریب ہی ہے، قریب ہے۔ کنا قریب؟ انہاں دے معبود تے اکھ دے سامنے نے، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ فرمایا میں تے انہاں دیاں شارک تو بھی زیادہ قریب ہاں۔ ان سوال لے کے مصطفیٰ کو لائے تے سوال کیے کہ رب کتھے وے؟ یہ مطلب ہے کہ رب دا ایڈریس تے رب دا پتہ پوچھنا ہوئے تے در مصطفیٰ تو پتہ لگنا ہے۔ تے در مصطفیٰ تے آ کے سوال کیتا گیا کہ رب کتھے وے؟ تے حضور نے یہ نہیں فرمایا کہ منو نہیں پتا، فرمایا انی فانی قریب، او قریب ہے۔ کیوں فرمایا قریب ہے؟ فرمایا محبوبہ جڑا پہی تیرے کل جاوے رب او دے کل دور تے نہیں نہ رہتا، جڑا تیرے قریب ہے رب او دے قریب ہے۔ یعنی ایتھے آ کے کوئی رب بھی منگے تے او بھی مل جاتا ہے۔ فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ اے میرے محبوب جڑا سوالی بن کے تیرے بوئے دا سوالی آ جائے ان جھڑک نہ ماری۔ کو دین مانگے انہوں دین دے دے میں، دنیا مانگے انہوں دنیا دے دے میں، دولت مانگے انہوں دولت عطا کر دے میں، اولاد مانگے تے رب کو لے کے انہوں اولاد عطا کر دے میں۔ سنیا جے تیرے کو کوئی نیک ہون دی توفیق مانگے تے انہوں دعا دے کے نیک بنا دے میں۔ سنیا جے تیرے کو کوئی جنت مانگے انہوں جنت دے دے میں، تے جے تیرے کو کوئی رب مانگے نا تے انہوں رب دے دے میں، کیونکہ سارا کچھ در مصطفیٰ تو مل دے۔ اللہ فرما سونیا تینوں میں تیرا رب تھوڑ نہیں آن دے مانگا، زمانے دے سارے گناہگار میں تیرے بوئے تے سوالی بنا کے بھیجنے نے۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ۔ اللہ فرماتا محبوب آ جڑے میرے گناہ کر کے آئے نا، انہاں نوں میں کہہ دینا کہ جاؤک، جاؤ میرے یار دی بارگاہ وچ تے میں اپنے بندے گناہگار تیرے سوالی بنا کے بھیجنے نے۔ جدو تیرے بوئے آ جان تے جھڑک نہ ماری، انہاں نوں رب کو معافی لے دیویں، جو منگنے انہاں نوں عطا کر دیویں۔ پھر کائنات گواہے میرے نبی نے کسے نوں جھڑک نہیں ماری، آج تک میرے یار نے کسے نوں جھڑک نہیں ماری۔ وہ کیسا منظر ہوئے گا مومنوں، او ایمان والیو، جدو کملی والے سارے گناہگار کٹھے کر کے قیامت دے دیاڑے عرش دے نیچے لے جانے نے، تے جا کے کہنا عرشہ والیا تو منوں آکھیا سی میں اپنے بندے تیرے بوئے بھیجنے نے، جھڑک نہ ماری، میں نہیں ماری۔ آج میں اپنے غلام لے کے تیرے بوئے آیا، آج تو بھی جھڑک نہ ماری۔ آج میں بھی گناہگار لے کے آیا، آج تو بھی انہاں نوں جھڑک نہ ماری۔ پھر جی میں مصطفیٰ نے جھڑک نہیں نہ ماری، انجی قیامت نے رب نے محمد دے نوکران نوں بھی جھڑک نہیں مارنی۔ تو گرامی قدر حضرات، رب فرماتا میں تینوں عطا کری جانا، تو اگوں عطا کری جا۔ پڑھا قرآن بھائی؟ آج میرا دل کردہ میں تو انہوں عطا مصطفیٰ سناواں، جدے جدے تے ہے او بولے ہاتھ چکو بلا میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے نوکراں چ بیٹھا، ہور اونچا بولو سبحان اللہ۔ بھائی آواز مدینے تک جاوے۔ اللہ نے قرآن سے جدوں اپنی عطا دا ذکر فرمایا، پروردگار نے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ تو میری مرضی دی سبحان اللہ نہیں بولی کوئی، اور اچھا بولو سبحان اللہ۔ جنہوں قرآن سن کے بھی کلیجے ٹھنڈ نہ پوے، انہوں ذرا تھوڑا اپنے اندر دے بارے نہ محتاط ہو جانا چاہیے۔ تے جنہوں قرآن سن کے ٹھنڈ پوے نہ کلیجے، انہوں مطمئن ہو جانا چاہیے کہ الحمدللہ میں ایمان والا ہوں۔ اللہ نے ارشاد فرمایا قل اللہم مالک الملک، فرمایا کملی والے کہہ دے اللہ تو ہی سارے ملکہ دا مالک ہے۔ پروردگار نے دوسرے مقام تے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔
پروردگار نے فرمایا بڑی برکت ہے میری، بڑی برکت والی ہے میری ذات جدی قدرت دے ہتھاں دے اندر سارے ملک نے۔ پروردگار نے ارشاد فرمایا تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء۔ پروردگار نے فرمایا ملک دا مالک تے میں ہی آؤں، تؤتی الملک من تشاء، فرمایا میں جنوں چاہواں ملک دی بادشاہی دے دیواں، جنوں میں چاہواں ملک دی بادشاہی دے دیواں، فرمایا میں جنوں چاہواں ملک دی بادشاہی دے دیواں۔ عرض کی دیا اللہ چاہنا کنوں ہے؟ فرمایا اینا کسے نو چاہیا ہی نہیں جنہ محمد نو چاہیا۔ فرمایا اینا میں اچھا بولو سارے بھائی۔ فرمایا جنوں چاہواں تو تل ملک من تشاء، جاؤ ترجمہ والا قرآن اٹھا کے دیکھ لو، یہ ترجمہ نہ ہوئے تو پھر کچھ آ جائے۔ تو تل ملک من تشاء، جنوں چاہواں ملک دے دیواں، بادشاہیاں دے دیواں، جنوں چاہواں۔ اینا کسی نو چاہیے ہی نہیں۔ اللہ فرماندہ کنت کنزا مخفیہ، میں ایک چھپیا خزانہ سا۔ اللہ فرماندہ پھر میں نے اپنے محبوب نے محبت ہو گئی، پھر میں اپنے یار دی خاطر دنیا بنائی۔ یہ دا مطلب ہے رب نے نہ کسی نو چاہیا ہی نہیں جنہ یار نو چاہیا۔ یہ دا مطلب ہے اتھوں آ کے منگیا تے سمجھ اتھوں جا کے منگیا ہے۔ اے یو دار جتھوں خدا عطا کر دے۔ پھر میں قرآن پڑھا تاکہ وضاحت ہو جائے، پڑھیے قرآن پھر۔ یہ تے ہو گئی اللہ دی عطا دا ذکر، اون آمد ان قرآن چوں محمد دی عطا سناواں۔ اللہ نے ارشاد فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اپنی باری آئی اللہ نے فرمایا تؤتی الملک من تشاء، جدو یار دی عطا دی باری آئی فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، فرمایا جو میرا یار عطا کر دے بے رکھ لیا کرو، جو میرا یار عطا کرے رکھ لیا کرو۔ اللہ نے اپنی عطا دا بھی ذکر فرمایا، یار دی عطا دا بھی ذکر فرمایا۔ نوجوانوں اللہ فرمایا کملی والے تؤتی الملک کہہ کے تو میری عطاواں دا اعلان کری جا، آتاکم الرسول کہہ کے میں تیری عطاواں دا اعلان کری جانا۔ کملی والے آ کے سونیا تو ہی جنوں عطا کریں، تے رب نے فرمایا وما آتاکم الرسول، جو رسول عطا کرے اور رکھ لو۔ یہ مطلب ہے اللہ بھی عطا کر دے، رسول بھی عطا کر دے، او دی عطا نہ رسول عطا کر دے۔ تو گرامی قدر حضرات، یہ رب دا ادارے اعلی حضرت فاضل بریلی دا ترجمہ عطا کراں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ چکو چا بولو سبحان اللہ۔ اعلی حضرت فاضل بریلی فرماتے ہیں بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفرم کر۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفرم کر۔ جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفرم کر۔ جدا جدا عقیدہ میرے عقیدے نہ رل دائے،
ہاتھ اٹھا کے ایک باری میرے نال کہے بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، بخدا جیڑا بندہ تے اپنی کمائی تے پلدا ہاتھ نیواں رکھے، جدہ لنگر مدینے ہوندا نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی. ایتھے یاد رکھو نیویں نہ کریا جے میں ویکھنا بلا کیڑا اپنی کمائی تے پلدا تے کدہ لنگر مدینے ہوندا ہے. جدہ تے مدینے ہوندا او تے کہے گا نا بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں. جنہوں کملی والا ہی نہ دے انہوں خدا بھی کدو دے دا ہے. رب انہوں نے دیندہ جنہوں نے مور مدینہ دا تاجدار لا کے دے وے. بخدا خدا کا یہی ہے در. میری ملت دے نوجوانوں سا رب تے ویکھیا کوئی نہیں. جدو انہوں نے پوچھا رب کتے وے، فرمایا انی فینی قریب. اجڑے تیرے کل بہ گئے نا رب انہاں دے قریب ہی ہے. کہ رب کوئی یار تو جدا تے نہیں نا، رب اپنے محبوب تو کو اولے تے نہیں نا. فرمایا انی فانی قریب، سونیا میں رب انہاں دے قریب جڑے تیرے بوے تے آ کے بہ گئے. تو میری ملت دے نوجوانوں بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر. اتھو دین بھی مل دے دنیا بھی مل دیئے. جو کوئی خدا دے ماہی کلو منگے، دنیا منگے، دین منگے، ظاہر منگے، باطن منگے، مغفرت منگے، جنت منگے. ادھے تے احادیث ایک ایک جملے تے سناما تے الحمدللہ ڈھیرا احادیث نے. جدو آئی نا دنیا دی باری، رسول کریم دے صحابی حضور کو لاگے آکے عرض کی تھی یا رسول اللہ میرے تے زمین تے دنیا بڑی تنگ ہو گئی، یعنی مال کوئی نہیں، پیسہ کوئی نہیں. بھئی مال تے اللہ نے دینا سی، منگنا تے رب کو چاہیے. پھر حضور کو کیوں آئے تے جے آگے تے کیا نماز اللہ حضور کو منگ کے شرک کیتا ہے؟ نہیں. وہ جڑا سارے کو شرک چھڑان والا محبوب ہے وہ اودے کو منگی جا رہے نے. حضور بھی آ نہیں آکھیا کہ میں تے تو انہوں رب کو منگنا سکھانا آیا تو پھر میرے کو لاگے ہو. انہوں نے بھی پتہ سی تے دین والے نے بھی پتہ سی کہ بخدا خدا کا یہی ہے در. اتھو بھی ملنا تھی نہیں لا دینا. آکے عرض کی تھی یا رسول اللہ دولت کوئی نہیں، مال کوئی نہیں. اور ایک دو صحابی دا ذکر نہیں. حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ بچپنے چ لے کے آئیاں تے آکے عرض کی تھی یا رسول اللہ انہوں دعا دیو، یتیم ہو گیا انہوں دعا دیو. علماء فرماندے نے جنہوں نبی پاک دعا دیندے سن نا صرف او دے تے دعا سر نہیں سی کر دی. او دے پتراں تک بھی وہ دعا جاندی سی، او دے پوتریاں تک بھی حضور دی دعا دا سر جاتا سی. یعنی کم از کم انسان دیاں 3 نسلہ تک حضور دی دعا دا اثر جاندا سی. بلکہ میں تے کہاں قیامت تک او تے حضور دی دعا دا اثر جاندا ہے. ماں لے آئی نبی پاک کو انہوں دعا دیو. نبی کریم علیہ السلام نے 3 دعاواں دیتی ہیں. سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یا اللہ ایدی عمر لمبی فرما دے، عمر لمبی فرما. دوسرا ارشاد فرمایا یا اللہ ایدے مال چ برکت دے دے. تیسرا رسول کریم علیہ السلام نے ارشاد فرمایا یا اللہ انہوں جنت عطا فرما دے. 3 دعاواں بچپنے چ دیتیاں. پہلی دعا سی کہ یا اللہ ایدی عمر چ برکت دے. عمر اتنی ہوئی کہ آپ اپنی زندگی دے اندر اپنی اولاد تے اولاد دی اولاد تے اولاد دی اولاد دی اولاد بچوں تقریباً 100 بندے دفن کر چکے سن. یعنی پتر پوترے دوترے پڑ پوتے
انہاں دے وچوں 100 بندے آپ دے سامنے فوت ہو گئے علیحدہ علیحدہ کر کے، سوچو انہاں دی اپنی عمر کنی ہوگی گی۔ دوسری دعا دیتی ہے مال چ اضافہ فرما دے۔ مال چ اضافہ انج ہویا کہ سارے مدینے دے کھجوراں دے باغ ہر موسم وچ ایک واری پھل دیندے سن۔ حضرت انس دے باغ سال وچ 2 واری پھل دیندے سن۔ باہر دے تاجر جدو مدینے آندے سن تو آ کے پہلے آئی پوچھدے سن انس بن مالک دے باغ دیاں کھجوراں کیڑیاں نے؟ تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو۔ 2 قبول ہو گئیاں تے تیسری سی اللہ انہوں جنت عطا کری۔ حضرت انس فرمان دیندے سن جدیاں 2 قبول نے او دی تیجی بھی قبول ہے، او دی تیسری بھی قبول ہے۔ یعنی کہ اتھے آ کے دولت مانگدا ہے تے انہوں دولت عطا کر دیتی جاندی ہے۔ یاد ہے کہ حضرت قتادہ دی اکھ چ تیر لگیا تے اکھ باہر آ گئی، اکھ دا ڈیلا باہر آ گیا۔ دوران جنگ اپنی اکھ رکھی تلی اتے تے آ کے نبی پاک نے عرض کی تھی یا رسول اللہ میری اکھ نکل گئی ہے، مینوں اکھ دیو۔ بھئی یہ تے کام رب دا سی، پر وہ در مصطفیٰ تے آئے، انہوں نے پتا سی بخدا خدا کا یہی ہے در۔ عرض کی تھی یا رسول اللہ میری اکھ نکل گئی ہے، مینوں اکھ دیو۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ نہیں آکھیا کہ رب کو لو مانگ، فرمایا آگئے بہ جا، بہ گئے۔ حضور علیہ السلام نے فرمایا میں نے ایک سودا کر لے۔ عرض کی تھی حکم ہوئے، فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں؟ تو اسی گل نہیں سمجھے۔ صحابی آئے نے اکھ لینی، میرے نبی اکھ دے دیں دے تے قیامت تک لوگوں آئی پتہ لگنا سی حضور ہو رہے اکھ ہی دیں دے نے۔ پر حضور نے اگلی گل چھیڑ دیتی، فرمایا 10 اکھ لینیاں کہ جنت لینیاں، تاکہ آن والی امت نو پتہ چل جائے اکھ بھی دے لیندے نے جنت بھی دے لیندے نے۔ آپ ہی چھیڑ لی گل تے فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں۔ ہن میرا دل کردا میں تانوں تھوڑا جا پیچھے لے جاواں پھر واقعہ مکمل کراں۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو مصر چھوڑ کے تو آپ ہجرت کر رہے نا، تو آپ نے حکم ہویا کہ توڑے راہ دے اندر اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دی قبر ہے، انج کرو کہ حضرت یوسف نو قبر چو نکالو تے انہاں دے وجود اطہر نو نال ہی لے جاؤ تے اتھے جتھے چلے ہو نا اتھے جا کے انہاں دا مزار بناؤ۔ ہن اللہ دے نبی موسیٰ کلیم نو حکم ہو گیا کہ حضرت یوسف دے وجود اطہر نو نال لے کے جانا ہے۔ عرض کی تھی یا اللہ یوسف دا وجود انہاں دی قبر مبارک کتھے وے؟ اللہ فرما تو ہاڑے لشکرے چکا مائی وڈیری ہے، اس مائی نو پتہ ہے کہ یوسف دی قبر کتھے وے، انہوں پوچھو۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اعلان کی تھا اپنے لشکرے چبائی تو ہاڑے چ کوئی مائی وڈیری ہے، اللہ فرماتا انہوں پتہ ہے یوسف دی قبر کتھے وے، او دسو اساں قبر کھود کے حضرت یوسف نے نال لے کے جانا ہے۔ مائی وڈیری لاٹھی ٹیک دی آگئی، قریب آ کے کہنے لگی جی او مائی میں یا منوں پتہ یوسف دی قبر کتھے وے؟ فرمایا دسو چلیے سفر کرنا ہے۔ مائی کہنے لگی ایڈا سستا سودا تے میں نہیں نہ کرنا، میں ایڈا سستا سودا نہیں کرنا۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی دسو کی لینا چاہ دیا ہوں؟ عرض کر دیا موسیٰ کلیم میں تو انہوں یوسف دی قبر دا پتہ پھر دساں گی جے اج میرے نال وعدہ کرو قیامت نو جنت اپنے نال ہی رکھو گے۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی ایڈا ڈاڈا سودا نہ کر، جنت لے لے، جنت میرا ساتھ نہ مانگ، میں تینوں رب کو جنت لے دینا۔ مائی کہنے لگی نا جنت ملی جانی ہے، میں رب دے نبی دے نال پہ جانی ہوں، میرے نال وعدہ کرو جنت اپنے نال رکھو گے۔ فرمایا بی بی میں تے نبیاں بیٹھے ہونا ہے، تو میرے نوکراں بیٹھے ہونا ہے، جنت کی میں میرے نال رویں گی۔ مائی کہنے لگی جے وعدہ نہیں جے کرنا ہوں پھر میں بھی یوسف دی قبر دا پتہ نہیں دینا۔ نبی نے رب نے رابطہ کیتا، عرض کی تھی اللہ مائی تے لمبیاں گلاں جی پہ گئی ہے۔ اللہ فرمایا موسیٰ
تو ہاتھ کر جنت سائی دینی فرمایا تو ہاتھ کر جنت سائی دینی اللہ دے نبی نے مائی نال وعدہ کر لیا نوجوانوں پتہ چلیا کلیم جنت دے لیندے کلیم جنت دے لیندے تے جے کلیم جنت دے لیندے پھر رب دا حبیب جنت جے تے کلیم جنت دے لیندے پھر رب دا حبیب بھی جنت دے لیندے کونین دے والی نے فرمایا 10 اکھ لینیاں کہ جنت لینیاں اکھ لینیاں کہ جنت لینیاں صحابی پھر تیرے میں منگن تو صدقے جاواں تجھ کو تجھی سے مانگ کر مانگ لی ساری کائنات کونین دے والی فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں کونین دے والی دیوار کا جرد کی دی کملی والے آؤ میں تے اکھ لین آیا جنت دی گل تیرا پہ ٹور لئی جے ارد کی دی کملی والی آ ہرن کر انج لینے آ اکھ میری مردی نل دے دے جنت اپنی مردی نل دے آکھیا ہن اکھ بھی دیو تے جنت بھی دیو اکھ بھی دیو تے جنت بھی دیو واہ صحابی تیرے عقیدے تو صدقے جاواں میرے نبی نے اے انج کر کے اکھ پکڑی اکھ دے مقام تے رکھی لو جی آپریشن ہو گیا ہے آپریشن ہو گیا ہے صحابی فرماندے نے درد تے اس وقت ٹھیک ہو گیا پر جدوں میں وڈیرا ہویا حضرت قتادہ فرماتے نے جڑی اکھ رب نے دیتی سی نا او دی بینائی کمزور ہو گئی پر جڑی محمد نے دیتی سی نا میں بڑھے بارے بھی انج رات نو ویکھدا ساں جویں دن دے اجالے چ ویکھنا ہو سکدا کوئی کہے جی اسی صاحبہ کی گل رب دی دیتی کمزور ہو گئی تے نبی دی دیتی دی چانن زیادہ اے اللہ نہ کرے کسی دی نظر کمزور مائی بابے دی ہو جاوے نا تے پھر وہ ایک دوسرے نو مشورہ دیندے نے کہ میں اکھ فلانے ڈاکٹر کول بنوائی سی تو بھی اتھوں بنوا میں اکثر مثال دینا ساڈے بچپن چ اسی سوندے ہوندے ساں کہ وہ چونڈے ایک ہاسپٹل ہے ڈاکٹر محمد حسین آئی اسپیشلسٹ تے بچپن چ مائیاں بابے ایک دوسرے نو مشورہ دیندے سن جنہیں اکھ بنوانی ہو ڈاکٹر محمد حسین کول بنوائے وہ دی اکھ بنائی نہ بڑا چانن آندا ہے وہ جدا آپریشن محمد حسین کرے وہ دا آ حال ہے کہ جدا آپریشن محمد آپ کرے جدا آپریشن ہی کملی والا کر دے پھر وہ دی آنکھیں چکنہ کو چانن ہوئے گا تو گرامی قدر حضرات پتہ لگے تو جنت بھی مل دیئے دین بھی مل دیئے دنیا بھی مل دیئے بخشش تے مغفرت بھی مل دیئے اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرماتا جڑے اپنی جاننا تے ظلم کر لو نا زیادتی کر لو گناہ کر لو جاؤک محبوب تیرے بوے آ جان تے آ کے کرن کی فاستغفر اللہ اللہ کو معافی منگن بھائی گھر بہ کے رب کو معافی نہیں منگی جاندی پر اللہ فرمایا نہیں پہلے جاؤک تیرے بوے آؤں فاستغفر اللہ اللہ کو معافی منگن معافی پھر بھی نہیں فرمایا واستغفر لهم الرسول پھر رسول بھی انہوں نے معافی منگے لوجد اللہ پھر وہ اللہ نو پا لین گے کیویں دا تواب الرحیم توبہ قبول کرنے والا بھی تے رحیم بھی پر کدوں جدوں تیرے بوے آئے میرا تے ہن دل ہی کردا تقریر بھی میں ہی کرا کراں تے سبحان اللہ بھی میں ہی آکھا کراں نہیں تے تسی ایتھے آ جاؤ تے میں اوتھے آ جانا اچھا بولو سبحان اللہ میں نے جو بھی پڑھیا کرنا محمد مصطفیٰ بن کے خدا دا رازداں آیا محمد مصطفیٰ بن کے خدا دا رازداں آیا محمد مصطفیٰ بن کے
خدا دا رازدار آیا او بے وارث لاچارا دا بن کے پاس آیا او بے وارث لاچارا دا بن کے پاس آیا۔ اگلی گل سناواں جا کو سبحان اللہ بھائی۔ جنت بھی دیندے نے، اکھ بھی دیندے نے، دین بھی دیندے نے۔ ایک یہودی نے نا حضور ایک صحابی نو مینا ماریا، توجہ ہے سارے نے میرے والوں، تے مینا مار کے کہنے لگا ویکھو مسلمانہ دا نبی انہاں مسلمانوں نو نکھیاں نکھیاں چیزاں بھی سمجھ آندا ہے۔ انہیں مورال ڈاؤن کرن دی کوشش کی تھی، کانفیڈنس لیول لو کرن دی کوشش کی تھی صحابی رسول دا، پر صحابی جدا کانفیڈنس لیول محمد نے ودایا ہوئے۔ حضور دے صحابی اگوں نے جواب پتہ کی دیتا، فرماتے نے تو چھوٹیاں گلاں دی گل کرنا ہے، حضور تے سانو پیشاب کرن تو بعد آ بھی سمجھ آندے نے کہ استنجا کیویں کری دا۔ یعنی صحابی نے یہ نہیں محسوس کیتا کہ غلط گل کرے، فرمایا نہیں نہیں آ میں تینوں دساں ساڈے رسول سانو کنیاں چھوٹیاں چھوٹیاں چیزاں بھی سمجھ آندے نے۔ فرمایا پیشاب کرو تو بعد استنجا کیویں کرنا ہے، ساڈے رسول تے سانو آ بھی سمجھ آندے نے۔ اے دا مطلب ایتھے دنیا دی ہر چیز مل دی ہے، حضور ہر چیز دی تربیت فرما دے نے۔ کون ہے دے والی دنیا، آخرت، مغفرت، جنت۔ اکھ بازو ٹوٹ گیا جنگ دے دوران، بازو ہی نکل گیا، کٹ گیا نالوں، تے صحابی اپنا ہی بازو پکڑ کے نا تے حضور کو لاگے اے جی بازو اتر گئے، حضور نے نال لگایا، فرمایا جاؤ جنگ کرو۔ ایک صحابی دی تلوار ٹوٹ گئی، دو ٹکڑے ہو گئے، وہ آگے جی تلوار ٹوٹ گئی، حضور نے کٹینی پکڑ کے فرمایا جاؤ جنگ کرو۔ وہ فرماتے نے حضور نے پڑھایا تے ٹہنی تھی، میں پکڑیا تے تلوار سی، خاصیت ہی بدل دیتی، خاصیت ہی بدل دیتی میرے رسول نے۔ یعنی جو کوئی منگے حضور کو لوں سید عالم او یو عطا کر دے دینے۔ اور موسیٰ نے تے مائی نو آکھیا مائی جا جنت میں تینوں ساتھ دے مانگا۔ ایک مائی آگئی میرے نبی کو لوی، مائی آگئی میرے نبی کو، کسے دن میں تونوں نا مائیاں دا ذکر سنانا ہے جڑیاں حضور کو لائیاں تے پہلے نبیوں کو لائیاں تے مائیاں نے کیڑے کیڑے واقعات میرا دل کر دے میں کٹھے کر کے رکھے نے ہو، کسی دن میں تونوں سناواں گا انشاءاللہ صرف مائیاں دے واقعات ہی کہ مائیاں دا پورے عالم دے اندر انبیاء کرام دے نال کیسا کیسا محبت دا تے انہاں دے نال عقیدت دا رشتہ رہا، او میں انشاءاللہ سارا عرض کروں گا۔ مائی آگئی میرے نبی کول، مائی دا نام سی حضرت خولہ بنت سالبہ، وڈیری جی عمر، گھر وچ اپنے خامہ دے نال بیٹھیاں، خامہ دا نام سی اوس بن سامت۔ گھر وچ گرما گرمی ہوگی، دوہاں میاں بیوی دی، وڈیری عمر سی، بڑھے بارے غصہ ذرا جلدی آ جاندہ ہے۔ شیخ سادی رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا وڈیرہ ایک حکیم کو لگیا، حکیم نے نبض پکڑا کے کہنے لگا میرے سر چ بڑا درد ہے۔ حکیم نے آکھیا اے بڑے پے دی وجہ تو ہے۔ انہیں آکھیا میرے گھٹنے چ میرے گوڑے چ بڑا درد ہے۔ انہیں آکھیا اے بھی بڑے پے دی وجہ تو ہے۔ انہیں آکھیا کہ میری کمر چ بھی بڑا درد ہوندہ ہے۔ انہیں آکھیا بابا جی یہ بھی بڑے پہ دی وجہ تو ہے۔ او میاں صاحب فرما دینے گئی جوانی آیا بڑے پاتے جاگ پیاں سو پیڑاں، اتھے کم نہیں آؤندے محمد سونف جوین ہریڑاں۔ بابا کہنے لگا، حکیم کہنے لگا کہ اے بڑے پہ دی وجہ تو درد ہے۔ انہیں آکھیا جی میرے پٹھے کمزور ہو گئے۔ انہیں آکھیا یہ بھی بڑے پہ دی وجہ تو۔ بابے نو غصہ آ گیا، کہنے لگا تو کدا حکیم ہے جے تو دوائی نہیں دے سکدا تے ہر بیماری دا کوئی علاج دے جانا بڑے پے دی وجہ تو ہے۔ حکیم نے آکھیا آ غصہ بھی بڑے پے دی وجہ تو ہے۔ تو انسان جدو وڈیرا ہو جائے تو انہوں غصہ بچے طرح جلدی آ جاندے۔ او میاں بیوی کٹھے بیٹھے تھے، جھگڑا ہو گیا، لڑائی ہو گئی۔ خامد اپنی بیوی نو کہنے لگا کہ میں گھروں چلیاں، دروازے چ جا کے مڑ کے کہنے لگا تو تے میری ماں ورگی ہے، تو میری ماں ورگی ہے۔
ہن دور جاہلیت دے اندر اگر خامد اپنی بیوی نو ماں کہہ دیندا سی تے طلاق تصور کیتی جاندی سی کہ طلاق ہو گئی. خامد نہ کہہ کے باہر چلا گیا. بیوی نے جدو یہ لفظ سنیا تے خیال آیا بڈھے بارے طلاق ہو گئی. مائی ہن روئی جا رہی تے انہوں کوئی رستہ نہ سجیا تے حضور کو لا گئی. آکے نہ تے رسول کریم علیہ السلام نو عائشہ صدیقہ دے حجرے چ بیٹھ کے کہن لگی یا رسول اللہ ویکھو نہ ہن اس نے کی کیتا ہے بڈھے بارے میں طلاق دے دیتے تے میں ماں کہہ دیتا ہے. عرض کر دی یا رسول اللہ میں بھی وڈیری ہاں وہ بھی وڈیرا ہے میرا کمان والا کوئی نہیں بچے اپنے اپنے گھروں چ چلے گئے نے تے یا رسول اللہ انہوں سنبھالن والا کوئی نہیں مینوں کون کما کے لیا کے دے گا میرے کھانے دا انتظام کون کرے گا تے ایدی بڈھے بارے خدمت کون کرے گا نہ او دا میرے بغیر گزارے نہ میرا او دے بغیر گزارے. تے مائی روئی جائے. نبی پاک چپ کر کے بیٹھے چپ کوئی جواب نہیں دے رہے. ان مائی چاہتی ہے کہ رسول کریم دی بارگاہ چاہیے حضور کو تسلی دین کوئی میرا حل کڈن پر حضور چپ کیونکہ نبی پاک یہ چاہتے سن مائی چاہتی ہے حضور بولن پر حضور چاہتے ہیں کہ اج رب بولے یہ دا فیصلہ رب کرے کوئی قیامت تک فیصلہ ہو جاوے کوئی قانون پاس ہو جاوے. نبی پاک خاموش. مائی نے ایک باری گل سنائی دو باری سنائی تین باری سنائی حضور چپ. مائی نو غصہ آ گیا. مائی حضور نالی غصے نال بولن لگ پئی تے مائی کہہ لگی میں دو تین باری آکھیا میرا کوئی حل کڈو نے طلاق دے دیتی یا رسول اللہ تسی بھی چپ ہو جے تساں ہی نہ بولے تے میرا حل کون کرے گا. مائی انج دیاں گلاں کرن لگ پئی تے مائی جدو تھوڑا جا گرم بولی نا تے اچانک عائشہ صدیقہ فرما دیا مائی چپ کر او ویکھ نبی پاک تے وحی نازل ہو رہی ہے. یعنی جدو وحی نبی پاک تے نازل ہوندی سی نا حضور دے چہرہ انور تو پتہ لگدا سی کہ حضور تے وحی نازل ہو رہی ہے. اللہ فرماندا جے قرآن میں پہاڑاں تے نازل کردا تے او ریزہ ہو جاندے تے جدا بوجھ پہاڑ برداشت نہیں کر رہے او قرآن محمد دے سینے تے دل تے نازل ہو رہے ہیں. با صحابہ فرماتے سن نبی پاک اونٹنی تے بیٹھے ہوندے نے تے وحی نازل ہو جانی اتنا بوجھ بن جانا کہ اونٹنی نے زمین تے بیٹھ جانا. با صحابہ فرماتے ہیں کہ حضور ساڑھے زانوں تے سر اقدس رکھ کے آرام فرما رہے وہی نازل ہو گئی. صحابی فرماتے ہیں میں انج لگدا سی جو میری لت دی ہڈی ٹوٹ جانی ہے اتنا بوجھ بن جانا جدو وہی نازل ہونی. نبی پاک نے اپنے اوپر کپڑا اوڑھ لینا بعض دفعہ جدو وہی نازل ہونی ایسی کفیت بن جانی کہ وہی نازل ہو رہی حضور نے کپڑا اوڑھ لینا. اما عائشہ ویکھ کے کہنے لگی مائی چپ کر او ویکھ نبی پاک تے وہی نازل ہو رہی. جدو حضور کفیت چو باہر آئے نا تے نبی کریم علیہ السلام نے اس ویلے پھر قرآن دی آیت پڑھی پڑھا اللہ نے ارشاد فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ. پروردگار نے ارشاد فرمایا قد سمع اللہ قول التی پروردگار نے فرمایا اللہ پہ سن دے اللہ پہ سن دائے. 28واں سوارہ پہلی آیت مبارکہ جاؤ جا کے تفسیر پڑھیں آج. اللہ فرمایا قد سمع اللہ فرمایا اللہ پہ سن دے مائی جڑی تواڈے نال گفتگو کر رہی ہے اللہ پہ سن دائے اللہ پہ سن دائے. میرے آقا نے مائی نو فرمایا مائی جی ماما اوہی رہندیاں نے جڑیاں رب نے بنائیاں نے پتر اوہی رہندے نے جڑے رب نے بنائے نے کسے دے ماں کہنال ماں نہیں بن جاندی. فرمایا اس واسطے طلاق نہیں ہوئی ماما اوہی نے جڑیاں ماما نے بیوی کدے ماں نہیں ہو سکتی. اللہ نے جرمانہ رکھا طلاق نہیں ہوئی. مائی گھر چلی گئی. نوجوانوں حضرت عمر فاروق دا دور آیا. ایک دن مدینے دی گلی چ جا رہے وزیر نال نے بڑے بڑے ملکاں دے مشیر نال جا رہے مدینے دی گلی چ حضرت عمر فاروق دا گزر ہویا. او عمر جڑا ایران دا بھی فتح کرنے والا جڑا روم نو فتح کرنے والا دنیا دیاں عالمی طاقتاں جی دے خوف تو ڈر دیاں نے. عمر مدینے دی گلی چ جا رہے اے مائی سامنے تے آ گئی لاٹھی ٹینک دی آ رہی. حضرت عمر بلوے کے فرمان لگیاں وے عمر ٹھہر جا. عمر رک گئے
کہنے لگی تو اوہی عمر ہے جنہوں لوگ عمری کہندے سن. فرمایا جی مائی جی میں اوہی عمر ہاں. کہنے لگی یاد کر تو اوہی عمر ہے جڑا مکے دیاں پہاڑیاں چونٹ چار دارے آئے. فرمایا مائی جی میں اوہی عمر ہاں. کہنے لگی وے عمر جے رب بادشاہی دے دیتی ہے, اللہ خلافت دے دیتی ہے, وے ذرا عدل کری انصاف کری وے کسے ماڑے دی بھی سنی آئی گلہ کری جا رہے. حضرت عمر ہاتھ بن کے سنی جا رہے. نوجوانوں مائی اپنی مرضی نل چلی گئی. لوگاں نے عرض کی تھی عمر فاروق مدینے دی وڈیری جی مائی انی دیر کھڑیاں کر کے تو انہوں انہیاں گلہ سنا دی رہی ہے, چپ کر کے سن دے رہے ہو. فرمایا میں دیاں کیوں نہ سنا, اے دیاں عرشاں تے سنیاں جاندیاں. فرمایا میں نہ ایدھی سنا. ہائے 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 اوتھے تے موسیٰ کلیم آپ رب نہ گلنا کر دے سن نا, اچھے جڑے در مصطفیٰ تے آگے میرے نبی نے انہاں دیاں گلنا رب نال کرا دے. قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الاللہ واللہ یسمع تحاورکما. میری ملت دے نوجوانوں میرے نبی دے بوبے آگے پھر رب نے انہاں دیاں گلنا سنیاں. رب خود فرماندہ قد سمی اللہ پہ سن دے دیاں. حضرت عمر فاروق نے فرمایا میں نہ سنے دیاں تے عرشاں تے سنیاں جان دیاں جڑے در مصطفیٰ تے آگے. بخدا خدا کا یہی ہے در, یہی ہے در. میں نے جو بھی پڑھیا کرنا وا سرکار تے منگتے تے انج لطفوں عطا ہووے. سرکار تے منگتے تے انج لطفوں عطا ہووے. سرکار دے منگتے تے انج لطفوں عطا ہووے. کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے. کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے. تواڈے ساڈے بوئے منگتا ہوندا تے اونوں کچھ دئیے تے او کہندا بھلا ہووے, نہ دئیے تے اونوں آکھے دا معافی دے دے, ہے نا, معاف کرو جی. تے کچھ دئیے تو جاندا دعاواں دیندا جاندا تیری خیر ہووے, تیرے کاروبار دی خیر ہووے, تیرے بچیاں دی خیر ہووے. یعنی دنیا دے منگتے نوں دئیے تے او کہندا تیری خیر ہووے. حضور دے کے فرماندے ہوئے منگتیا او تیرا بھلا ہووے. او محمد دے بوے ہون والے تیرا نالے خیرات دیندے نے, نالے خیراں مانگ دے نے, نالے خیرات مانگ دیندے نے, نالے خیراں مانگ دے نے. بیلی کہندا پھر پڑھ دیو رل کے نہ پڑھ لئیے بھائی. بڑی بری ہے زبان ہو جڑی کھاوے تے حضور دا تے حضور دی نعت واری چپ کیتی رہے. اس زبان نو کی کرنا جڑی حضور دے ذکر واری چپ کر جائے تے دنیا دیاں گلاں پیاں کرے. حضور دے ذکر دی واری ہے تو بولے ہی نہ جاوے. پاٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے تے پاٹھ پاوے او زبان ہو جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے. تو مل کے میرے نال پڑھیے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے. سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے. سرکار دے منگتے تے انج لطف عطا ہووے. کہندے نے عطا کر کے جا
بھلا ہووے کہندے نے کہندے نے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے جنوں جنوں ایک بار بھی در نبی تو خیرات ملی ایک باری ہاتھ بلند کر کے میرے نال مل کے سارے کرو کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے سرکار دے منگتے تے لطف عطا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے بس اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے میں بس یہی دعوت دیواں گا آخر تے کہ حضور دے درد منگتے بن کے رہو یقین کریا جڑا در مصطفیٰ تو اولے ہو جائے نا او دا خدا نہ رشتہ ہی ٹوٹ جاندہ ہے او دا رب نہ تعلق ہی ٹوٹ جاندہ ہے جے رب نال اپنا تعلق مضبوط کرنا چاہتے ہو تو بس وہ ایک ہوئی ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ فرماندا ہے کہ رب دی رسی نو پکڑ لو رب دی رسی نو پکڑ لو تے او رسی کیڑی ہے بھئی آسمان تو کوئی زمین تے رسی تے نہیں نہ لٹکڑی کہ نو پکڑ او رسی کیڑی ہے ادھر مصطفیٰ ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اے بھائی محفلی ادھا بھی اعلان سن لو انشاءاللہ ساڑھے سیالکوٹ نکا پورا دے اندر انشاءاللہ جامعہ مسجد رحمت للعالمین نکا پورا بھاگوبار روڈ سیالکوٹ 13 اپریل بروسو مار بعد نماز شاہ جناب میاں زہیب خالد صاحب بہت میرا پیار والا بھائی تو انہاں دی کل انشاءاللہ عظیم و شان محفل ذکر مصطفیٰ انشاءاللہ ہو رہی ہے عشاء تو بعد 13 اپریل بروسو مار جامعہ مسجد رحمت للعالمین نکا پورا سیالکوٹ